إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ انہوں نہ موڑی اے منگتے سارے تیرے نے اللہ انہوں نہ موڑی اے منگتے سارے تیرے نے اسیاں کی داہ رکھ دے اسیاں کی داہ رکھ دے خزانے سارے تیرے نے عرش والے فرش والے عرش والے فرش والے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے اسی شجراں کولوں نہیں منگ دیں اسی حجراں کولوں نہیں منگ دیں اسی منگتیاں کولوں نہیں منگ دیں کیونکہ منگتے سارے تیرے نے سارے اقرا جمعے چاہے وہ میرے نبی نے فرمایا جمعے ال دن جڑا کثرت نہ درود پڑھدا اللہ اتنی کثرت نہ رحمت نہ نزول کر دیندا ہے تے جو تسی جمعے چ منگنا ہے نبی پاک میں خطبہ جمعہ دے دوران ایک ایسی گھڑی آندی ہے کہ جیڑی دعا منگو اللہ قبول کر لیندا ہاں جی اسی لیے تے کیا ہے نا کہ خطبہ جمعہ دے دوران تسی کسی نو کہہ بھی نہیں سکدے انج کر نہیں صرف تہاڈا دھیان اللہ وال ہوئے انج دھیان ہوئے جویں ماں دا بچے وال دھیان ہوندا ہے کتے دو چت نہ پالے کتے ڈگ نہ پے ستاں کمریاں چ وی رون دی آواز سن کے کول جاندی ہے اللہ کہندا میرے نال وی انج پیار کرو جویں بچہ ماں دی گود چ ہوئے ماں اوپر پھینکے زمین وال آوے تے بچہ مسکراندا آندا ہے اونوں یقین ہوندا میری ماں نے ڈگن نہیں دینا دنیا دے ہر پنگوڑے چ بچے نو بہا دو پنگوڑا تاں نو جائے گا تھلے آن لگیا بچہ روے گا مگر اے ماں دی چولی والا ایک ایسا پنگوڑا ہے جدوں ماں اوپر نو جمپ کراندی ہے نا بچے نو بچہ مسکراندا آندا ہے انہوں یقین ہوندا میری ماں نے مینوں گرنے نہیں دینا مینوں ڈگن نہیں دینا اللہ کہندا ہے میرے کول وی جدوں میرے بندے نے منگنا ہے نا تے اے یقین محکم ہوئے تے پھر دعا قبول ہوندی ہے کہ میں ہاتھ چکنے نے تے اللہ نے آسمان تو مینوں خیر پا دینی ہے آسٹریلیا تسی ویکھیا نا کنے دن اگ بلی رہی تے نماز استسقاء بس ادا کیتی ہے تے اللہ نے رحمت دا نزول شروع کر دیتا دنیا دی ٹیکنالوجی اتنے ناکام ہو گئی اصل چ مسلمان دا رب ہے مگر رب نو منن والے مسلمان دا یقین وہ نہیں جو غزوہ بدر میں محمد کریم اور اس کے ساتھیوں کا تھا بس یقین آ جائے اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے اسی میں ہماری کامیابی ہے ایران نے ایک میزائل سٹیا ہے پوری دنیا دا ماما سیدھا ہو گیا کہ نہیں اسی ایٹم بم بنا کے منتاں کرنے اقوام متحدہ دیاں او جی ساڈا کچھ کرو جی او جی ساڈا کچھ کرو جی تے پھر ذلیل ہو رہے ہیں نا ہاں جی جے نبی پاک دی ایسی پالیسی ہوندی نا کہ کسے کول جیکٹ نہیں کسے کول زرہ نہیں کسے کو جتی نہیں کسے کو تلوار نہیں تے نبی پاک دے یار اج پاکستان دیاں پولیسیاں ورگے ہوندے نا تے کہندے نے سونیا سانو مرواونا جے نہ ساڑے کو تلوار نہ زرہ کسے کو جتی نہیں کسے کو قمیض نہیں کسے کو تامہ دے تے سونیا جنگ لڑن چلے بس نبی دے یار سی نا فضائے بدر پیدا کر ہیں تے پھر آسمان تو فرشتے اترن کے مگر اسی نہیں کرتے آج اسی تویزہ والے کول جاندی اس واسطے ساڈا اللہ نال کنیکٹ ختم ہو گیا ہے اللہ نال ساڈا کنیکٹ ختم پوری دنیا دے کفر نو چھڑ کے لا الہ نے سانو یہی تے یقین دیتا سی کہ ساری دنیا نو چھڑ کے غیب تے ایمان رکھنا ہے اور غیب تے ایمان والے رب نبی جنوں ویکھیا ہی نہیں وہ دے کول منگنا ہے نبی دے یار تے نبی دے منن والیاں صحابیات دا ایمان ایسا سی کہ اپنے ماں باپ نو کہن لگی بابا تساں کیا ہے کہ رشتہ نبی کریم نے کلیا ہے تے تو دولہا ویکھیا نہیں تے تو ہاں کرتی کہندی جدے کہن تے بن دیکھیا رب من سکدی ہے وہ دے کہن تے آ کے دولہا نہیں من سکدی ہے ایسی ایمان نبی دے منن والیاں دا اور ساڈا پاکستانیاں دا ایمان اسباب تے آ گیا ہے
اگر اسباب نال کامیابی ملدی، اگر وسائل نال کامیابی ملدی تو جناب 600 سال فرعون نے حکومت کیتی ہے، کنے وسائل ہون گے دیکھو 600 سال 620 سال دی عمر ہوئی ہے تے انہوں اللہ پاک نے پھر کیویں ڈبویا ہے؟ اس دریا چوں سمندر چوں بندہ سمندر دے کول کھڑا ہوئے، موسیٰ علیہ السلام دے من والے چھانٹی ہو گئی سی، جدا یقین ہوئے سمندر وگدا پیا ہے، بس میں بڑھنا تے میرے اللہ نے رستے بنا دینے، اینو ایمان کہندے۔ مومن دا کام نہیں کہنا کیوں، وٹ مومن دی ڈکشنری چ نہیں ہے، وٹ انسان دی ڈکشنری دے اندر ہے، یعنی انسان پوری دنیا دے لوگ نے، مومن دی زندگی چ اللہ نے وٹ نہیں پایا۔ ہاں جی، وٹ کا معنی کیا ہے؟ یہ کیا ہے، کیسے ہوگا، کیوں ہوگا، یہ کیوں کیسے مومن کی لفظ میں نہیں ہے، زبان میں۔ بس اللہ نے کہا موسیٰ یہ سب پکڑ لو، بس اس لیے پھڑ لے، نہیں کیا کہ مولا ہے تے سب پہ فرمایا لا تخف، ڈرنا بھی نہیں۔ اللہ نے کہا اتنے سمندر چ گھوڑے دوڑا دے، موسیٰ علیہ السلام اگے سارے پیچھے، اینو ایمان کہندے۔ اج کلمہ پڑھ کے دسو تانوں میں ہونے کما کہ تہاڈا اللہ تے یقین ہے تے مار کے چھال لنگ جاؤ، کیونکہ کافراں نے پل ڈا دیتے نے، جے ڈبو گے تے جناب اللہ سمجھ تیرے ایمان چ کمی ہے، جے پار لنگے گا تے سمجھ ایدا ایمان سلامت ہے۔ مگر ساڈے چ ایمان ہے ہی نہیں، 1-2% ایمان ہوئے گا جس نال اسی دل چ برائی نوں برا کہنے، دل چ اے شعر پڑھنا اسی شجراں کولوں نہیں منگ دے، اسی حجراں کولوں نہیں منگ دے، کیونکہ او منگتے سارے کدے بیر ہاتھ کھڑے کرے او منگتے سارے رینے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے، رب فرمایا محبوبہ پروانے سارے تیرے نے۔ اللہ جاندا مسلمانوں اس خطبہ جمعۃ المبارک چ اے شعر اگر تسی پلے پڑھ لو، اے پنجابی چ میں تانوں گل سمجھاتی ہے جدا او دے نال تعلق جڑ جائے گا، انشاءاللہ بند کمریاں چ بھی مریم نو رزق پہنچ جائے گا۔ اچھا میں اللہ کریم تو بڑا قربان جاواں، عرش والیا تیری شان کیویں بیان کراں، مولوی بھی بھل گئے، نعت خاں بھی بھل گئے۔ پاکستان دے اندر تسی جس مسجد جمعہ پڑھ دے ہو نا، میں تانوں 1 لاکھ روپیہ انعام دواں گا، تسی 12 چوک 48 کسی مہینے 5 بھی آتے ہیں، 50 جمعے لا لو، 52-53 ہون گے، 50 لا لو، 50 جمعیاں چ اللہ دی شان مولوی دے منہ زیادہ کڈ کے وکھا دو، 1 لاکھ روپیہ نام۔ نعت خان دی زبان چوں اللہ دی شان پورے سال چ زیادہ پڑی تعریف حمد بیان کڈ کے وکھا دو، 1 لاکھ روپیہ نام۔ یہ ہے اللہ کو ماننے والے، یہ ہے اللہ سے تعلق، اور جن نبیوں کی تعریفیں ہم کرتے ہیں وہ 1.25 لاکھ نبی اللہ کی تعریف کرنے کے لیے آئے ہیں۔ نبی پاک کا کوئی خطبہ ایسا نہیں جدے جی پہلے سب نے آپ نے کیا ہوئے کہ میری تعریف کرو، فرمایا نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ سب تو پہلا مصطفیٰ دا پہلا کلمہ دا تمام تعریفاں دے لائق کون ہے؟ لفظ اللہ اتنی اچھی آوے کہ پورا مرکز گونجے، اچھی بولو سب تعریفاں دے لائق کون ہے؟ نہیں باہر والوں دی آواز نہیں، جن نے زبان دیتی اسی او دی خاطر نہیں بولنا، سب تعریفاں دے لائق کون ہے؟ اللہ۔ اے اللہ لفظ پکا لو، جو انسان لفظ اللہ دا وظیفہ کردہ نا، اللہ جل جلالہ، اللہ کی رحمت سے میں کہہ سکتا ہوں اس بندے کی زبان سے بات بات میں نکلے گی، اللہ پہلے پوری کر دے۔ اللہ تقیہ کلام بنا لو، اللہ۔ اور اللہ لفظ ایسا ہے جس دا الف بھی اتار دو پھر بھی اللہ ہے، جس دا لام اتار دو پھر بھی اللہ ہے، جس دا اگلا لام اتار دو پھر بھی اللہ ہے، جس دا خالی ہو رہ جائے پھر بھی ضمیر اللہ دی طرف لوٹتی ہے۔ یہ ہے اللہ۔ اپنا تعلق بناؤ اللہ نہ۔ تعلق پتہ کس طرح بناؤنا ہے؟ حضرت ابراہیم نبی قید پہ گیا، نمرود گلہ دے رہے ہیں، نمرود گلہ دے رہے ہیں،
نمرود دے کول چلے گئے ابراہیم نبی. ساڈے ورگا کوئی کالا بھابی ہوندا تے ابراہیم نبی تے بھی فتوا ٹھوک دیندا، پر وہ ابراہیم نبی سی. نمرود کول گئے نے بھی مینوں کنک دے. ساڈے ورگا کوئی کالا فتوے باز ہوندا تے ٹھوک دیندا. یہ لین کی گئے نوں پتہ نہیں وہ رب کو ہوندا ہے. حضرت ابراہیم نبی کہندے نے تو بادشاہ ہے زمین دا، تیری بادشاہی ہے اتنے. تے بادشاہاں دا کام ہوندا ہے کہ رایا کو آٹا مکے تے دوجے ملکاں چوں لیا کے دے یا اپنے گلیاں چوں کڈ کے دے. تے تو میرا بادشاہ ہے. یہ مطلب ابراہیم نبی جڑے ملک چ رہندے سی وہ قانون دے، وہ وزیر اعظم دے، صدر دے ادب و احترام دے قائل سا. جس طرح ساڈے وزیر اعظم صاحب نے، میں جنہ مرضی انہوں دے خلاف بولا مگر میں کدی بدتمیزی نہیں کیتی، کدی انہوں گال نہیں کڈی. کیوں؟ وہ چرف پالیسیاں نال اختلاف کرنا ہے، وہ نال احترام کرنا ہے، وہ کرسی دا احترام کرنا ہے، کیونکہ ملک دی سب تو وڈی کرسی دے اوتے اس ٹائم براجمان ہے. مگر کل انہوں نے یوں فرمایا ہے کہ یہ زندگی اونچ نیچ کا نام ہے، آپ کو سکون قبر میں ملے گا. ہاں جی، تو یہ گل مولوی کہن نا تو لوگ یقین نہیں کرتے، مگر جتنے میرے دوست پی ٹی آئی والے نا وہ کل دے مولویوں دی زبان تے پکے ہو گئے بھئی قبر میں سکون ملے گا. یہ بات مولوی کرتے ہیں نا، وہ کہتے ہیں ویکھی جائے قبر دی گل. اور میرے بچے، میرے دوستوں، بزرگوں، کسے حکمران دے کہن تے تبدیلی نہیں آنی، تبدیلی ایمان نال آنی. بس آج اپنے گھر چ ایمان بنا. سنو جناب ابراہیم نبی کڈے تلک والے نے. نمرود نو کہندے نے جناب مینوں کنک دتی جائے، میں تاڈا رایا ہے، تسی میرے بادشاہ جے، میں تاڈے ملک چ رہنا ہے. جڑے لاگے چمچے بیٹھے سی، چمچیاں نے کہا جی بادشاہاں دیاں نظراں اونچیاں ہوندیاں نے. چمچے کہندے نے جی آئی تے ابراہیم ہے. نمرود کہندا انتا ابراہیم ابن آزر. کہندے نہ مانا ابراہیم ابن آزر، میں ہی ابراہیم ہے. کہندے نے تو ہی میرے جی ربوبیت دا منکر ہے. کہندے جی ہاں، رب عرش تے وسدا ہے، وہ دی قدرت سارے جہان تے وسدی ہے. تے کہندے نے تو زمین دا رب نہیں، تو تے صرف بادشاہ میں، ایک دن بادشاہی مک جانی ہے. تے کہندے نے کنک دینی تے دے. کہندے نے او دے کول ہے جنوں رب منیا ہی. اے جی ابراہیم نبی کہندے صرف میں تیرے کول آیا، صرف تو میرے ملک دا بادشاہ ہے. اللہ نے تینوں بادشاہی دیتی ہے تے تیرا کم بنتا ہے کہ تو اپنی رایا نو کنک گلیاں چ دے. نہیں ہے گی تے باہر دے ملکوں منگا کے دے نہیں ضرور دے. انہیں کہا نہیں ہے گی. ابراہیم نبی کہندے نے ٹھیک، لکم دینکم ولی دین، تیرا دین تیرے نال تے میرا دین میرے نال واپس تر پے. تے اگے آن کے کی کردے نے، یہ ویکھیا نا اکھاں چوں آنسو نکلن لگ پے، اپنے دل نیاں اکھاں نال ویکھ کے رون لگ پے. کہندے نے خلیل جھوٹے رب دے پجاری بوریاں بھر کے لے جا رہے نے تے تو سچے دا پجاری ہے تے ویلا جا رہا ہے. مٹی دی بوری پری تے اپنے موڑے تے رکھ لی. کہندے نے کوئی یہ نہ کہے کہ سچے دا پجاری ویلا جا رہے ہیں. او دی عزت دا کتنا خیال، او دے وقار دا کتنا خیال، او دے نموس دا کتنا خیال. تیری مسیتوں جتی چکی جائے تو 17 نو دس دائیں، کدی خیال نہیں آیا کوئی یہ نہ آکھیں کہ اللہ دے کر چو تیری جتی چکی گئی. عزت اللہ دیئے. تیرے کروں کو شاید چکی جائے تو آنا یار رولا نہ پائی میں لے دانگا، تو میرے محلے چ میری عزت ہے، برادری چ عزت ہے. اساں اللہ دے وقار نو سمجھیا ہی نہیں، او دی عزت نو سمجھیا نہیں، او دے نموس نو سمجھیا نہیں. وما قدر اللہ حق قدرہ ما لکم لا ترجون للہ وقارا. اساں دے وقار تے تھاٹی نو سمجھیا نہیں. ابراہیم نبی سمجھیا خلیل ایویں تے نہیں نہ بنیا جاندا. انج کر کے موڈے تے بوری رکھی ہے تے یار یار دی عزت دا سانجانا ہوئے تے یار نہیں کہندے، یار یار دی جیب دا سانجانا ہوئے تے یار نہیں کہندے. یار یار نو اپنے نبی سن لو، عزت دا سانجانا سمجھے تے یار نہیں کہندے. تے او تے خلیل اللہ ہے، انہیں کی ونڈیا اللہ نال.
दिता भी उन्हें, बोरी मोढ़े ते रखी है, घर गए सारा तू रोटी पका, मैं सौना थक गया लेट गए ने। सैयदा सारा ने आटा बना के रोटी पका के अगे रखी ते सामने उठे ने, कहते ने मां हाजा एक ही है, कहती हजरत वही रोटी है जड़ी बोरी भर के कणक दी ले आंदी ते मैं पीन करके ते आटा बना के तुहाडे अगे रख दी। आसमान वाल ध्यान कर लिया, मालक मैं ते मिट्टी परी सी, फरमाया जे तू मेरियां इज्जत रख सकदा है ते मैं तेरियां इज्जत क्यों नहीं रख सकदा। मिट्टी नूं अल्लाह ने कणक बना दिता। इहनूं कहंदे सी इब्राहिम नबी। किन्नी इज्जत है। एक बंदा आया फरिश्ता बंदे दे रूप च, फता मसला लहा बशरन सविया, तमसीले बशर बन के आया है। अज मैं सिर्फ तुहानूं दस जाना है कि साडा अल्लाह नाल तल्लक की रह गया है। अर्ज करना चाह रहा मुसलमानों, इमाम लंबी आदा कलमा पढ़ने वालों, सारी दुनिया नाल असीं जंग लड़ते हैं कि साडा रब है कि पर रब नाल तल्लक ही कोई नहीं। सारी दुनिया नाल असीं जंग लड़ने हैं, अल्लाह जानदा गली गली जिक्र करते फिरने, साडा अल्लाह नाल तल्लक बढ़ावे। अर्ज करना चाह रहा मुसलमानों, सुनो जरा ध्यान नाल, मेरे रब्बुल आलमीन नूं मानने वालों, तबारकल्लज़ी बियदिहिल मुल्क वहुवा अला कुल्लि शैइन कदीर। अल्लाह पाक दा कुरान के कहंदा पिया है, सुनो जरा ध्यान नाल, मैं जमीन आसमानां दा बादशाह है, लिल्लाहि मिरासु समावाति वल अर्ज़, ते मैं जमीन आसमानां दा वारिस हां। व मा तशाउना इल्ला अन यशा अल्लाहु रब्बुल आलमीन। अल्लाह पाक फरमांदे ने कि मैं जो चाहवां करना है, की करना है, वल्लाहु गालिबुन अला अमरिही वलाकिन्ना अक्सरन नास ला यालमून। मैं जो चाहवां करके विखा सकदा है, हर अमर ते मेरा अमर गालिब आ जांदा है, मेरी तदबीर गालिब होंदी है। वाइज़ यमकुरू बिकल्लज़ीना कफरू लियुस्बितूका औ यक़्तुलूका औ युख़रिजूका व यमकुरूना व यमकुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन। इब्राहिम नबी बैठे ने, एक बंदा आन के कहंदा अल्लाहु अकबर अल्लाहु अकबर, अल्लाह बहुत बड़ा है। कहंदे ने ओए अल्लाह वालिया, चस बड़ी आई है मेरे यार नूं वड्डा कहण वालिया। इत्थे यार यार दी इज्जत वेख के विक जांदे ने, यार यार दी कोठी वेख के विक जांदे ने, यार यार दी इज्जत दे दुश्मन बन जांदे ने, यार यार दी जेब नूं अपना नहीं समझदे। इब्राहिम नबी कैसे यार ने अल्लाह दे, कहंदे ने मेरे यार नूं वड्डा कहण वालिया जरा कह ते सही, चस बड़ी आई है। कहंदे ने मैनू देवेंगा की तेरे यार नूं वड्डा कवां? कहंदे तेनू 50 बकरियां देवांगा। कहंदे ने तेनू 50 बकरियां देवांगा। सुनो लाहौरियो, अल्लाह दे नाम ते करोड़ दी गड्डी च बैठे हो ते कोई बंदा शीशे नूं सिर्फ हाथ लांदा है, अल्लाह दे नाम ते कुछ दे, तू इंज नूं मूंह कर लेने। करोड़ दी गड्डी ते उन्हें तेनू बाया है, इंज नूं मूंह कीता ही वो नाम वाला करोड़ खोल है, ओदी जगह ते खड़ा कर दे, दस तेरा बनेगा की? जिसने करोड़ की गड्डी ते तेनू बिठाया है वो तेरा शीशा खड़कवा रहा, रब डायरैक्ट जमीन ते नहीं आंदा, अपने बंदियां दे जरिए तेनू अजमांदा है, शीशा खड़कांदा। अल्लाह दे नाम ते कुछ दे, तेनू चाहिए कुछ ना कुछ, तेरे को रुपया ही टुटा डीफा पिया है, पर्ची टूल प्लाजे चो बचिया, डीफा ही फड़ के फड़ा दे, खाली मत मोड़, उसनू खाली नहीं मोड़ना। हाँ नाल उस वेले घर जाके सजदे 2 नफर पढ़ने ने, अल्लाह शुक्र है दी जगह ते मैनू नहीं खड़ा किया। सब तो पहला काम करना है, गड्डी जो कार खड़ी करनी, अपने कमरे च वड़ के जान माज शाग अल्लाह अकबर। बेगम पूछे आउंदियां 2 नफल पढ़े तो कह दवी 2 लत्तां वाला, 2 कन्ना वाला, 2 अखां वाला, 2 बुल्लां वाला, मैं 2 बाजुआं वाला इंसान देख के आया, मेरे तरह ही सारा जिस्म सी। वो मेरी शीशे नूं खड़का के रहे, अल्लाह दे नाम ते 10 रुपए दे, मैं सजदा किया, मालिक शुक्र मैनू ओहदी जगह ते नहीं खड़ा किया। कभी तुमने ऐसे किया? हम बेहस कौम हो चुके,
اب عبرت دنیا کو نہیں سمجھتے. اللہ کہتا ہے یہ دنیا عبرت گاہ ہے. میں دنیا میں انسان کو دکھاتا ہوں مگر انسان غور نہیں کرتا. افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، کیا تم قرآن پہ غور نہیں کرتے؟ تمہارے دلوں پہ تالے لگ چکے ہیں. ہم نے صرف باتوں تک اللہ رسول کو مانا ہے، عمل تو ہماری زندگی میں ہے نہیں. خود ہی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے. جنت کی طلب مت کر کے تجھے جنت مل جائے، کوئی ایسا عمل کر کے جنت خود تیری طالب ہو جائے. ہم نے تو ہر ایک کو نظر انداز کرنا سیکھا ہوا ہے. ابراہیم نبی کہتے ہیں تینوں 50 بکریاں دیواں. انہیں کہا اللہ اکبر اللہ اکبر، اللہ بہت بڑا ہے. کہندے نے یار چس بڑی آئی ہے ساڈا تے اذان سن کے دل آندا چھیتی مکے تے میں اپنی گل شروع کراں، چھیتی مکے تے گل شروع کراں. اذان ہوندی ہوئے اللہ دی قسم جے کسے ایمان چیک کرنا ہوئے تے بندے کول اذان ہوندی ہوئے او دے ول ویکھے اذان سندا پیا ہے، او دے اندر دی آواز ہوئے مالک ایڈے سرور والی آواز تے بلاوا مکن چی نہ ہوئے. اسی اذان بھی دھیان نہ نہیں سندے تے اللہ دے ٹھیکے دار بنے. ہندو بھی پیڑے، سکھ بھی پیڑے، عیسائی بھی پیڑے، یہودی بھی پیڑے، سارے پیڑے. صرف اسی چنگے تے اسی چنگے اللہ نو منن والے کنے کو چنگے ہیں. اج ذرا اپنا اپنا غور کر لو. کہندے نے 50 بکریاں لے لاں. پھر کہندے نے ہون کی دیویں گا؟ کہندے 100 بکریاں دیواں گا. پھر کہے اللہ بہت بڑا ہے. کہندے نے اللہ اکبر اللہ اکبر، اللہ بہت بڑا ہے. کہندے نے ہون کی دیویں گا؟ کہندے کہتے سہی جدے تے ہاتھ رکھیں گا 100 بکریاں تیری مرضی دیاں دیواں گا. اجڑ چو کڈ لویں جیڑیاں چاہنا ہے. 100 بکریاں دا کہہ دیتا. کہندے نے اللہ اکبر اللہ اکبر، اللہ بہت بڑا ہے. سنو لوگو، ابراہیم خلیل اللہ کنوں کہندے نے؟ ایویں نہیں کیا اللہ نے میرا یار ہے خلیل، ایویں تو نہیں نہ کیا. ناصر مدنی جنوں کہے میرا یار ہے وہ پھلیا سموندا نہیں. جنوں پسروری صاحب لاما صاحب کہن میرا یار رمضان صاحب میرے یار نے، فلانا میرا یار ہے، مینوں فون تے کہہ رہے تے بھلیا سموندا نہیں، نمبردار میرا یار سلیا سموندا نہیں. چلیا جنوں میں کہاں میرا یار ایڈوکیٹ صاحب رانا صاحب آئے نے، میں کہاں میرا یار پھلیا سمائے نا. جنوں عرش والا کہے ساری کائنات دا مالک خلیل میرا یار ہے. وہ دی شارٹی کنی ہوئے، وہ دی لیک سلیک اللہ نال کنی ہے. تے لفظ کی کہہ رہے ہیں؟ کہندے نے جدے تے ہاتھ رکھیں لے لی. تے کہندے نے اللہ دے نام تے لے جائیں 100 بکریاں. کہندے نے اللہ پھر کہہ بہت بڑا ہے. پھر کیا؟ کہندے نے ہون کی دیویں گا؟ کہندے ساریاں بکریاں دیواں گا. ذرا کہہ اللہ بہت بڑا ہے. آڑے پہ گئے. وہ کہندا جی ساریاں ہی جیڑے والے اللہ دا خلیل بولیا ساریاں دے کے بھی میں کچھ نہیں دیتا. فرشتہ کہندا جی کیا سمجھیا نہیں؟ کہندے نے چلا آیا کیا پیشی کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی تمہاری ہے. قربانی دلو جان میں کیا چیز ہماری ہے، یہ دل بھی کہہ لگیا کی خلیل دے اے تے سب کچھ یودائی ہے. میں کی دیتا ہے، میں کی دیتا ہے؟ کہندے نے کہہ ساریاں بکریاں تیری. انہیں کیا؟ کہندے نے ایک بار پھر کہے تے اگلی گل میری زبان چوں نہیں نکل دی. کہہ لگے نے ہن پھر کہے. فرشتہ کہندا ہے ہن تے تیرے کول کچھ نہیں کی دیویں گا. جدو اے لفظ آ جائے پراواں چ تیرے کول کی ہے؟
پھر اکھاں ڈل پیندیاں نے جدوں مالک تے نوکر دی زبان تے گل آ جے تیرے کول کی ہے اکھاں ڈول پیندیاں نے دکھ نال ڈول پیندیاں اج میں اس قابل بھی نہیں رہا ابراہیم نبی دیاں اکھاں ڈلیاں کہندے نے مالک تیرے نام تے دین واسطے نے کیا تیرے کل کی ہے کہندے نے تو کہتے سہی میں نوکر بن کے تیریاں بکریاں چاراں کراں گا میں دے نام تے تیریاں بکریاں چاروں اتنے بیٹھے آج مجھے بتاؤ آپ نے اللہ کے لیے کتنا کچھ کیا ٹھیکیدار ہم سب سے زیادہ اللہ کے اور اس کے رسول کے توحید ہم میں کوٹ کوٹ کر بھری اپنے علماء کرام میں بھی ہم غلطیاں نکالتے ہیں اس نے یہ کیا اس نے یہ غلط کی اس نے یہ بات غلط کی آج میں صرف تم کو یہ سمجھانے کے لیے آیا ہوں کہ پسروری صاحب تمہیں توحید بہت سناتے ہیں مگر یہ لفظ سمجھانے کے لیے آیا ہوں جس کی توحید سنتے ہو اس کے لیے کچھ کیا بھی ہے کبھی اس کی قدر اس طرح مطابق کی ہے جس طرح کرنے کا حق حاصل ہے میرے جال میں ہم بھاری برات میں خرچ کرتے ہیں کروڑیں لکھیں ہزاریں اور جب اس کے نام کی باری آتی ہے تو کہتے ہیں یہ برات غریب ہے جب ہم اپنے گھر پہ لگاتے تو اٹالین کی ٹائل یہ اٹلی کی یہ ملیشیا کی یہ بیلجیم کا ہم نے دنیا کا عظیم ہیرا منگا کر اپنے گھر میں فنوس میں لگایا مولوی صاحب دیکھیں جب تم اپنا فانی گھر بناؤ تو بیلجیم کا ہیرا ہے جب مسجد بنانے لگو تو مولوی کو بولتے ہو مولوی صاحب کوئی گل نہیں اے 20 پیر ٹیلا مل دیاں نے یہی لا لینے یہ 20 پیر کہنے لگے تمہیں کبھی سوچا ہے یہ 20 پیر ٹیل تیرے گھر میں تجھے اچھی نہیں لگی جس نے تجھے گھر دیا اس کے گھر میں تمہیں اچھی لگی ہے ہم نے اللہ کی قدر کی نہیں ہے پتہ کس نے کی قدر ذرا لفظ سنیا جی کنی قدر کیتی ہے جنہاں نے اللہ دی قدر کیتی ہے جنہاں نے اللہ تے ایمان رکھیا یقین رکھیا ہے انہاں دا ذرا قدر دسن دیا ہے آج دا جمعہ جے کدی ڈبل ہو کے تو نکلیں گا اس جمعے تو بعد انشاءاللہ تیری اللہ نہ پری ڈبل ہوئے گی او کدوں پھٹنا پیٹ سما دائے کدوں جلسہ روز جزا دائے او کدوں اترے گا قدمی چمانے نو ربا دے دیدار دیوانے نو خیر گات ملنگ مستانے نو اللہ تیرے بندے تیرے دیدار لئی ترس دے پینے سنیا جذرا تیان دے نل میری یہ پینے تمہیں تیان نہ سن لاؤ میرے ویرا تمہیں تیان نہ سن لاؤ خلیل تے اپنے رب نل یرانہ نبائی بیٹھائی سن لا ذرا تیان نل کنا پکا ہے فرشتے آگے نے فاطمہ جی تمثیل بشر بن کے کہندے نے جی اسی تاڑے کر پر ہونے آئے ہیں کہندے نے بیٹھو بچڑا ذبح کر کے اگے رکھے آئے تیرے واقعوں نہیں پوچھتے نے ٹھنڈا لے آواں گرم لے آواں مٹھا لے آواں نمکین لے آواں اے پھوکی سلائے جو چیز تیرے گھر چوے اگے رکھیاں کر مہمان دا دل کرے کھاوے نہ کھاوے ابراہیم نبی نے بچڑا ذبح کر کے تکا بوٹی ملائی بوٹی بنا کے بروسٹ باربی کیو پون کے بچھا بابا جی دی بیگم نال لگی میاں بیوی نے کٹھے کچن دا کام کیتا ہے جے پنجابی ہوندے تے کہندے بابا جی ابراہیم ہی رن مرید نے پنجابی ہوندے تے کہندے کیونکہ ساڈیاں زباناں بڑیاں منہ پھٹ نے چلیا بیوی دے نال کام کرانا رن مریدی نہیں بیوی نال کام کرانا اصل لفظ دا تشریح ہے عورت مرد دا لباس ہے مرد عورت دا لباس ہے عورت مرد دی عزت ہے مرد عورت دی عزت ہے بیوی میاں دی عزت ہے میوی بیوی دی عزت ہے بیوی میاں دا سکون ہے میاں بیوی دا سکون ہے یہ قرآن نے کیا ہی ساڑھے پاکستان چے 10 کو دن بیوی نو بندہ چاہ دا کپ پھڑا دے سارے گھر چ مشہور ہو جو کالا جادو نے کیتا جے ایڈا وڈا رن مرید جے ہاں جی سوچن والی بات ناصر مدنی جیڑا موضوع شروع کرے معاشرہ وچ لے آندا ہے میرا مشن ہے میں معاشرے تے بولنا دن رات بولنا ہے اور ایسے ایسے الفاظ
جو معاشرے چ بولے جاندے میں بولدا ہے، ضرور بولدا ہے اور بولدا رہنا ہے، تاکہ قوم نو پتہ لگے مولوی نے ساڈی زبان چ سانو شیشہ وکھایا۔ حضور نے فرمایا سی میری امت دا بہترین مبلغ ہوئے جڑا اپنی زبان چ اپنی قوم نو گل سمجھائے۔ ادھا پونا گھنٹہ مینوں کہو میں عربی بولی ہونا ہے، پڑھی ہونا ہے، تاں سارا کچھ حدیثاں عربی پڑھی ہونا ہے، پونے گھنٹے چ عربی چ تانوں کی لبے گا؟ تسی نہ اگے امام ابن جوزی بیٹھے ہو، نہ ابن قیم بیٹھے ہو، نہ امام بخاری بیٹھے ہو، نہ امام ابن بغوی بیٹھے ہو، نہ امام بغوی بیٹھے ہو، نہ امام ابن جریر بیٹھے ہو، نہ دنیا چ امام فخر الدین رازی بیٹھے ہو، نہ امام بخاری بیٹھے ہو، نہ امام مسلم بیٹھے ہو، نہ امام جناب اعلیٰ سن لو نسائی بیٹھے ہو، نہ امام ترمذی بیٹھے ہو، عیسیٰ تسی کنے بیٹھے ہو؟ ساریاں نو ایتھوں تک دماغ موف ہو چکیا ہے۔ صبح گھروں نکل دے ہو کوئی گھر دی شے آکھی ہوئے تانوں شام نو وہ یاد نہیں ہوندی۔ تہاڈے دماغ اینے موف ہو چکے نے اس دنیا دی ہوس۔ اللہ کہندا جدوں انسان دنیا وچ کھب جاوے او دے کول پھر مودیاں صلاحیتاں کھینچ لینا۔ آج صلاحیت انسان دی کھینچی نہیں گئی۔ اتنا بڑا دماغ ہے کہ دماغ نہ جہاز اڑا لینا ہے، تے جے نہیں یاد کرن تے آیا تے انہوں نے یاد کیتا جنہیں میمری کارڈ ہارڈ ڈسک دیتی ایڈی وڈی، وہ دے دیتی ہوئی ہارڈ ڈسک چو دے واسطے تیرے کو ڈیٹے لی جگہ ہی نہیں ہے۔ جنہیں ہارڈ ڈسک دیتی ہے، جنہیں میمری کارڈ دیتا ہے، اور ایسا کارڈ ہے جدے چ بیک اپ منگانا ہی نہیں پیندا، انہیں ساریاں سہولتاں رکھی ہیں، بیک اپ بھی رکھیا ہے، آن والا بھی رکھیا ہے، پھر خالی جگہ بھی رکھی ہے۔ میں جمعہ پڑھا رہا مینوں پتہ میں گل کر چکے ہیں، اے میں کرنی ہے، اگے میں کرنی ہے، ایتھے اے مسئلہ آیا ایتھے میں دنیا نال فٹ کرنی۔ نمرود دا واقعہ ہے، میں فوراً اپنے وزیر اعظم نوں نال رکھیا کہ نہیں رکھیا؟ یہ اللہ پاک دی خدا دا صلاحیت ہے۔ تسی اپنا دماغ اللہ واسطے رکھیا ہی نہیں۔ ہنے میں کہاں تینوں نمبر موبائل دے یاد نے، بالکل تیری میمری کارڈ چ تینوں زبانی دماغ چ نمبر کنے یاد ہون گے؟ جنہیں دماغ دتا ہے تو میرے چلیا او دے چ نبی دیاں 20 حدیثاں مینوں وکھا دے، 40 وکھا دے، 20 وکھا دے، 10 وکھا دے، 5 وکھا دے، واحد وکھا دے۔ میں جمعہ صرف پڑھانا ہے، حضرت صاحب میرے دوست نے، اور میں چاہنا ہے کہ میں اپنے یار دے ممبر تے بولا اور یار نو کہن کہ یار کو کام دیاں گلاں سانوں سنا کے گیا سی۔ میں چاہنا میں میرا تیرے سامنے منظر کشی کر جاواں، جلا نہ تیرا تعلق پکا ہو جے۔ ابراہیم نبی نے کھانا اگے رکھے ہیں، پرونے کھاندے ہی نہیں، تے ابراہیم نبی آندے نے کھاؤ، نہیں کھانا، پریشان ہو گئے۔ اس دور چ کیوں پریشان ہوئے؟ مولویاں کدی نکتہ نہیں دسیا۔ ابراہیم نبی دے دور چ لوگاں دا ذہن سی جڑا جدے گھر دا نمک کھاندا ہے او نال زیادتی نہیں کردا، او دے گھر نوں نقصان نہیں پہنچاوندا۔ جڑا میرے نمک نوں ہاتھ نہیں لا رہے، اے مینوں نقصان پہنچاونا چاہندے نے۔ اے دا مطلب ہے جتھوں کھا لیندے سی او دا کدی برا نہیں سی سوچدے۔ اسی جدا کھانے او دا برا سوچدے، جدے نال بہ کے کھانے اسی اودیاں برائیاں کرنے، اسی کنے کو نسلی لوگ رہ گئے۔ میاں صاحب فرماندے نے اصلاں نال جے نیکی کریے تے او نسلاں تک نہیں بھول دے، بے نسلاں نال نیکی کریے تے او پٹھیاں چالاں چلی دے۔ اصلاں نال جے نیکی کریے تے نسلاں تک نہیں بھول دے، بے نسلاں نال نیکی کریے او پٹھیاں چالاں چل دے۔ ابراہیم نبی کہندے نے بھی تھوڑا جی کھا لو، تے کہندے نے پتر سیدھا ہو کے بیٹھ، کہندے نے تھوڑا جی کھا لو، توجہ میرے وال چن، کہندے نے تھوڑا جی کھا لو، کہندے نہیں جی اسی کھانا ہی نہیں۔ ابراہیم علیہ السلام لاگے ہوئے، کہندے نہیں یار کوئی کمی پیشی رہ گئی، یا تہاڈی پسند نہیں، یا کوئی میرے گھر چ تانوں کوئی شک ہے، میں تانوں کوئی زہر دینا ہے؟ کہندے کوئی شک نہیں۔ پھر کہندے نے
साढ़े वर्गा होंगे कहते खाना तो खाओ, अही मर गए स्यापा कर दे, तुम सीधे मुँह बोलते नहीं, चलो तीर हो जाओ। सच्ची गल इंज ही करना सी, पर इब्राहिम नबी बर्दाश्त वाले। क्यों? मियाँ साहब फरमांदे ने मिठा मेवा बेरी देवे ते मुड़ भी वट्टे खावे, अंदर ईमान रखन वाला मुड़ बेरी बनी जावे। जिन्नी मर्जी कोई तकलीफ देवे मगर मोमन बेरी बन जाए। बेरी नूं किन्ने वट्टे वगदे ने? मियाँ साहब फरमांदे ने लखा बेर बेरी नूं लग दे ते चढ़ जांदे कई कच्चे, जेड़े पकन लाल मुहम्मद ते ओहो ही खांदे वट्टे। ते नाल बाबा जी पता की कहंदे ने, वेली च रौनक लगी है। मियाँ साहब फरमांदे ने नब जी कपड़ा पटे तरोपा लगदा ते दिल फटे किस सीना, सजना बाज नासर मदनी ते की मरना की जीना। जदों भी रोटी खान लगो तो नीयत रखया करो, या अल्लाह मेरे खान तो पहले कोई बंदा आ जाए मैं उन्होंने नाल बिठा के खवाऊं। चाय का कप फड़न लगो नीयत रखया करो। हाँ जी, नीयत अल्लाह की कसमें दो चीज़ां अपना लो, ओदे दिते चो देना शुरू कर दो, कदी तेनू थोड़ नहीं रहेगी। किसी नू इज्जत देना शुरू कर दो, अल्लाह तेनू इज्जत देना शुरू कर देगा। असी जदों किसी की इज्जत करांगे फिर साड़ी इज्जत होनी। हकीर जानोगे तो तकबर किदी शान है? जदों इंसान नू हकीर जानदा है, अल्लाह कहंदा मैनू अर्श अजीम ते गुस्सा आंदा, दिल करदा कि मैनू हुणे गर्क कर दवां, क्योंकि तकबर ओदी शान। मियाँ साहब फरमांदे ने उच्चा नाम रखाया जिसने ते चुल्हे दे विच सड़िया, नीवा हो के लंग मुहम्मद ते इवें नहीं कोई अड़िया। जिवें जिवें इंसान नीवा हुंदा अल्लाह उहनूं उच्ची बोलो, अल्लाह उहनूं उच्चियां करदा है। बोलो भाई, हर कम च उच्चा बोल बोलना किदी शान है? दुनिया च जिन्हें भी उच्चा बोल बोलिया सी ना, वो दुनिया च जलील होया। फिरौन ने कहा आना रब्बुकुमुल आला, जलील हो गया। नमरूद ने कहा मैं ही रब हाँ, जलील हो गया। तो फिर जलील पता किस तरह होया फिरौन? तुहानूं मैं गल सुनाउणा। इत्थे दो बंदे लड़ पड़ना, तो एक बंदा किसी का बेली होवे तगड़ियां दा, तो तगड़ियां नूं जाके आखे यार उन्हें मेरी बेइज्जती की, तो तगड़े आंदे ने कौन है? फलाना। लड़ तो किसी चज नाल, उहदे कोल तो ओहदी बुढ़ी नहीं डरदी। सच्ची गल, वो आंदा वो तो मैं वेख्या ओहदी बुढ़ी उहनूं गालां देंदी है ते तू ओहदे कोल मार खा आया। चल असीं नहीं ओहदे नाल लड़ना, किसी नस्ली नाल लड़ांगे जिहदे नाल लड़ीए तो लोग आखण मत्था लगा है। अगे लोग लड़ाई भी करते किसी नस्ली नाल बराबर दे नाल। आंदे ने दुश्मन कम ज़रफ होना चाहिए, ज़रफ नहीं, दुश्मन भी होवे तो कम ज़रफ ना हो। कम ज़रफ दुश्मन होएगा ना, ऐसे ऐसे काम करेगा जिहदे ते दुश्मनी वाले भी जनाब जी सर झुका जाएंगे। कई हुंदे ने इस तरह दुश्मन। अज जिवें साडे पंजाबी लड़दे होण, बंदे नाल लड़े हुंदे ने तो ओहदी बीवी दी गुत्त फड़ लणगे, बंदे नाल लड़े होणगे तो ओहदी धी दी गुत्त फड़ लणगे, बंदे नाल लड़े होणगे तो ओहदियां धीआं नूं बाहर गली च लिया के कुੱਟਣ लग पणगे। डब के मर जा, वड्डी तेरी गैरत। चलिया मर्द जिहड़े हुंदे ने, मर्द वो मर्द दा मुकाबला करदे ने। हज़रत अली दे उत्ते किसी ने थुक जोड़ दित्ती सी लड़दिया, आप पर मूँह कर लिया, कहते जी हुण नहीं लिया, कहते हुण मेरा नफ्स ना किते मैनू आखे कि बदला लै, मैं इस वास्ते पिछे हो गया, मैं अपने नफ्स नूं मारिया। कोई ये ना आखे अली अपने गुस्से की बदला लैन वास्ते इहदे नाल लड़िया। मेरा फरमांदे ने मरण तो पहला मर गए बाहू, जिना हक दी रमज पछाती,
کھیڈا کھیڑدیاں کھیڑدیاں عشق لگا تے اسا جتیاں بازیاں ہاریاں نے۔ ابراہیم علیہ السلام کہندے نے جڑا میرا رزق نہیں نہ کھا رہے، بڑا مطمئن کیتا بھی حلال رزق ہے، کھا لو یار، میرے چ کوئی کمی ہے، بیٹھو یار، نہیں کھاندے۔ ایک لاگے ہو کے کہندا جی ایک شرط تے کھاواں گے، پیسے دینے نے اسی۔ ابراہیم علیہ السلام کہندے نے یہ بھی شرط منظور ہے، پر کہندے جی کنے پیسے؟ تے اینو کہندے نے یار، کہندے نے بسم اللہ پڑھ کے کھا لو تے بعد چو الحمدللہ کہہ دیا جے اے تاڑی قیمت۔ کھانا خلیل کھوا رہا ہے، تعریفاں کدیاں کرا رہے ہیں؟ سارے اچھی بولو۔ تے اسی روٹی اگی رکھ کے پوچھ دیں اے تاڑی پرجائی نے واہوا سالن پکایا؟ تے جے اینا کہہ دیندا بھی اللہ نے تیری پرجائی دے ہاتھ چ ٹیسٹ کنا پایا، اے جو کیا ہے بھی تیری پرجائی دے ہاتھ چ مزہ کنا ہے، تے جے اے کہہ دیندا بھی اللہ نے تیری پرجائی دے ہاتھ چ ٹیسٹ مزہ کنا ذائقہ پایا ہے، تے مینوں دسنا دنیا بھی بن جاندی تے آخرت بھی بن جاندی۔ جے رب ملدا ناتیاں تو تینا تاں ملدا ڈڈیاں مچھیاں جے رب ملدا مون منایا تاں ملدا پیڈا سسیاں، جے رب ملدا جتیاں ستیاں تاں ملدا بلدا کھسیاں، باہو ربی تینانو ملدا وہ نیتاں جنہاں دیاں اچھیاں۔ جدی نیت خالص ہے شکیل الرحمان صاحب، اللہ اس نو ملتا ہے جس دی نیت خالص ہے، جس دی نیت خالص اللہ اس نو ملتا ہے۔ مگر ساڑی بسم اللہ تے جدوں تسی کھا لو تے کی کہنا ہے؟ تے میکائیل موڈا مار کے فرشتے نو کہندا ہے او اسرافیل، میکائیل موڈا مار دے کہندا ویکھنا ایس وجہ تو اللہ نے ابراہیم نو خلیل بنایا ہی، روٹی آپ کھوا رہے ہیں تے شکرانے او دے دعا رہے ہیں۔ ساڈا اللہ نال تعلق مضبوط نہیں رہا، ساڈا اللہ نال تعلق مضبوط ہو جائے جدو توتیاں تے پگاں دا رواج ہوندا سی، عزتاں سانجیاں تے سب دا خیال ہوندا سی، قتل کسے نو بھی کسے دا نہیں معاف ہوندا سی، تگڑے ماڑے دے خون دا حساب ہوندا سی، ادو لکھ پاویں کافراں دا راج ہوندا سی، جدو جج بھی جمالا تے سراج ہوندا سی، ادو لوگ ایک دوسرے دی قتل دا بدلہ لیندے، ماڑے نہ زیادتی نہیں سی ہون دیندے، تے ہون بڑا بھرا فرینڈ سام کے بہ جاندا ہے، محلے چ کوئی ایمان والا اٹھدا ہی نہیں کہ چھوٹے بھراواں نوں اودے کولوں حق لے کے دے دے، انہوں آدھے بھائی انہوں دے گھر دی گل ہے، گھر دی گل کلمہ پڑھ کے دسو کہندے نے کہ نہیں کہندے؟ اللہ نے پوچھنا ہے اس گلی دے چودھریاں نوں کہ تیرے ہوندیاں وڈے بھرا نے چھوٹیاں تے ظلم کیتا سی، تو کھڑا کیوں نہیں سی ہویا؟ نہیں اسی کھڑے ہوندے، اسی ایک کام گل کردے نہیں جی، ان کے گھر کا مسئلہ ہے، یو آر رائٹ، نہیں سچی گل کر رہے ہیں، دسو نا، بس ہوں کہتے جی وہ حق تے وہ گھر دی گل ہے وہ جانتے ہیں، وہ چلیا تیرے کول ظلم ہوئے تینوں پتہ نہیں؟ ہاں سن ذرا دھیان نال، تیرے نبی نے کیسا کردار پیش کیتا ہے؟ حضرت عبداللہ بن مبارک کون نے؟ حضرت مبارک رحمت اللہ علیہ دے پتر،
تے بڑے وڈے ولی اللہ دا پتر ول تمے دے کوڑی ہوندے اثر ہوندا وچ بیاں جیڑا کم ماواں کردیاں اوہ کردیاں تیاں ماں پر تھی پتا پر کوڑا بہتا نہیں تے تھوڑا اثر ہوندا وے ویرا ذرا دھیان نہ سن لاؤ میری یہ بہنے تم بھی دھیان نہ سن لاؤ میرے ویرا ایک گل بنی ودیاں ہی تینوں بہو مزہ آئے گا توجہ میرے وال گل سنن والی ہے ضرور اس گل تے غور کرنا میرے بھائی توجہ میرے اللہ جاندہ پروفیسر صاحب شکیل صاحب بڑی قیمتی بات ہے پلے بننے والی ہے کلیان صاحب کیا منظر ہوئے گا میرے نبی کریم دے منن والے دا ایمان تے اللہ نہ تعلق کنا پختہ ہے عبداللہ بن مبارک دے گوانڈ ایک یہودی واسطہ ہے وہ یہودی نو مکان ویچن دی لوڑ پہ گئی پیسیاں دی لوڑ پہ گئی کہندا یار میں مکان ویچنا پراپرٹی ڈیلر آ گئے کہندے کنے دا کہندا 4000 دینار دا ہے کہندے نے 2000 دینار لینا ہی کہندے نے نہیں میرا مکان 4000 دینار دا ہے گاہک جیڑا بھی آوے آکھے 2 لینا ہی پراپرٹی ڈیلر گل کر لیندے نے جویں چمڑے والیاں نے یار کی امترا کام کیتا ہے کلمے والے مسلمان نے پر مسلماناں دے دشمن نے یتیماں غریباں دیاں کھلاں مختی رگڑ گئے نے اے چمڑے دے تاجراں نو جنی پھینٹی کور چ پینی ہے انشاءاللہ کینسر بن کے نکلنے نے پے جڑے انہاں نے کھلاں ڈبل ٹرپل ڈیٹ نال ویچیاں نے تے غریباں کول 10 دی 60 دی 50 دی لئیے لکھ لو میری گل گناہگار دی اج ممبر رسول تے چلیا کیڑا امریکہ چ کوئی تاجر آیا جنہیں 15 دناں چ تیریاں کھلاں 4 گنا مہنگیاں کرتیاں یہ تے حکومت ساڈی حالات انج دے نے سردی آندی ہے نہونا نہیں ہاں جی مہنگائی آندی میں جانا نہیں بولو گیس آندی میں آنا نہیں تے حکومت آندی گھبراؤنا نہیں یہ تے کیڑے تاجر آ گئے نے جنہاں نے کھلا 15 دناں چ کام سیدھا کر دیتا ہے یہ سب انہاں دی ملی بھگت سی گالا حکومت نو کڈھاوندے نے یہ تاجرہ نے ایکا کیتا سی کہ کھلا تسی لینی ہی نہیں جے لینی ہے تے اس ریٹ تے لینی ہے یتیم رگڑے گئے بیوہ عورتاں رگڑیاں گئیاں مدرسے رگڑے گئے مدرسیاں دیاں تنہاواں دے بجٹ رگڑے گئے مینوں دسو اے مسلمان دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے جن پتوں پہ تکیہ تھا وہ پتے ہوا دینے لگے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں ابراہیم نبی کہہ رہے نے میں نوکر بن کے بکریاں چاراں گا تے اے اللہ دے منن والے اللہ نو مننے ہیں جی اللہ نو مننے ہیں جی اللہ نو مننے ہیں تے اللہ دے نام دیاں مسجد رسدیاں کھلاں جڑیاں اسی مفتی رگڑ جانے مفتی رگڑیاں ایک مولوی مینوں آندا مینوں پولیس پھڑن آئی تو کھلاں کو کٹھیاں کیتیاں میں انہوں آکھا تو لے جا 10 روپے دی کھل دسو ایک مولوی آندا 10 دی نہیں میں پیسے دے کے سٹائیاں گو آن لگ پی سی کولوں پیسے دیتے مجھ ویچ کے گھوڑی لئی دودھ پینوں گئی لے سٹنی پئی سچی گل کر رہے ہیں 500 دیاں منتاں کری دیاں نے یار کھال دمی کنے دیاں 500 دیاں تے 300 دا پٹرول لایا تے بوڑھی کو چڑکا کھا دیاں بھی تو عید والے دن بھی کپڑے چنگے نہیں پائے تے تو سوری پھڑی ہے تے مار قربانیاں کرنا پھرنا مولوی کھاندے نہیں چڑکاں عید والے دن یہ تانوں لگو پتہ جے تسی مولوی ہوندے چلیا عید والے دن کوئی بوڑھی جان دیندی باہر آ 2 ہی تے محکمے نے جڑے عید تے رلدے ایک پولیس تے ایک مولوی سچی گل کرنا میری گل کوڑی بھاویں لگدی ہوئے مولوی بھی عید تے جناب باہر تے چھری پھڑی ہوندی تے گھر گھر دین واسطے جاندے نے نا ہاں جی میرے بھائیو قربانی کرو مٹا دو اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہتے ہو دانا خاک میں مل کر گلے گلزار ہوتا ہے اگر اسی مولوی عزت پانے ہیں تو اسی اپنی خوشیاں بھی قربان کرنے عید والے دن اسی پھرنے گلی گلی یار درسلی کھل دیں یار اللہ دے دین دا کامی وہ چلیو ساڈے مسلمان تاجرہ نے ایتھے بھی نہیں بخشی سارا وچ آئے گا ہمیں تو اپنوں نے لوٹا پڑھ لو ہن منڈیاں نوں آوندا ہے سارا غیروں میں کہاں دم تھا ہاں اگلا شعر بڑا امترا ہے ہماری کشتی وہاں ڈوبی جہاں پانی کم تھا چلیا جتھے پانی کم ہوتے کٹا ڈوب دی اے شعر دا ہی بڑا گر کر دیتا ہماری کشتی وہاں ڈوبی جہاں منافقت کا دم تھا
जिथे मुनाफकत होवे साडी कश्ती उत्थे ते साडिਆਂ ने भी लिखिया ना जीम जिन्हां दे घर दरवेश खावन। इंडिया दे विचों चले मौलाना लखवी रहमतुल्लाह अलैह पाकिस्तान आ गए तो शेर लिखिया पंजाबी च जीम जिन्हां दे घर दरवेश खावन ते फिर उथे गरीबी ने मना की जिथे हुंदिया सुंदिया ना होवे उथे रहमत ने फेरा पा मना की। जदों बंदे कोल सब कुछ होवे ते फिर भी आके मर गए फिर बरकत आउंदी रहमत नहीं है। नीयतां च खोट आ गए रब रहमतां बरकतां ठा लैंदा जिथे नीयतां दे विच खोट होवे। आ लाहौर च कवर जोगी जगह लैनी औखी है इन्हां 2 कनाल ले ली नीयत चंगी सी ते मिल गई है ना। आ किन्ने कनाल है 2 कनाल नीयत चंगी सी ना इत्थे कवर ली नहीं लभदी। किराए ते मकान लैना होवे भी है तो 30,000 नूं 40,000 नूं 50,000 नूं 60,000। एक हुकूमत जी लोकां दे सासा जात पुछदे जे जराए आमदन पुछदे जे जी आमदन तो ज्यादा सासे ने ते आ तनखावां थोड़ियां ते महंगाई बहुती है सासियां ते भी गौर कर लो। महंगाई बहुती ते तनखा ते मसीतां वालियां नूं मैं कहांगा मौलवी दी तनखा भी गिन लो ते अपनी सस दी रोटी दा खर्चा भी गिन लो। तेरी सस आवे 10,000 लाउना है मौलवी को 30 दिन नमाजां पढ़ा के तो 15,000 देन लगे आना यार यार की कटा ना दईए। सच्ची गल कर रहे हैं। मैनू एक बंदा आंदा तुहानू नैब नहीं फड़दी मैं सानू 5 टाइम फड़दी है कहना किवें मैं कहा हर नमाज ते लोग चैक करते हैं वास्कट कित्थों लई है घड़ी कित्थों लई है गड्डी कित्थों लई है मौलवी ने सूट कित्थों लिया है। साडी तो नैब है ही बड़ी तेज 5 टाइम साढ़े ते नज़र रखते हैं। अल्लाह की कसमें मैं वेहना लोना लोगों वाल जिन्नी लोग साढ़े ते नज़र रखते इन्नी अल्लाह वाल करना जे वली हो जाए। बुरा बंदा मैं लबन टुरिया ते मैनू बुरा लबा ना कोई जत मैं अंदर चाती पाई ते मैथों बुरा ना कोई। जो इंसान अपने अंदर जागदा उन्हें कोई बुरा नजर नहीं। ते अगली गल कड़ी सोनी कही है जिन्हों हर वेले लोकां कीड़े ने कुरान दा बैनुल कुल्ली हुमज़तिल लुमज़ा निल्लज़ी जामा मालम वादा अल्लाह कहंदा हलाकत उन्हां लई जिहड़े किसी दी पिठ पिछे गल्लां करदे ने जिहड़े मूँह ते किसी नूं तानाबाजी करदे ने यानी उहदे नाल नेकी करके उहनूं ताना मारदे। अज बोलो ताने वजन दे ने कि नहीं ते पिठ पिछे गल्लां हो रही ने कि नहीं सब कुछ हो रहा है। अच्छा मसीते ए घर किदा एक रात खड़े करो ए घर किदा जिथे बैठे हो जरा उच्ची बोलो किदा है। मैं तुहानूं इत्थों वालियां दी गल सुणावां 5 नमाजां पढ़ के ना बैठे होंदे ने सलाम फेर के 2-3 बंदे ओहदी चुगली कर ओहदी कर जे कोई उधरों आ गया शारे नाल चलिया जिहदे घर च बैठा उहनूं नहीं वेखिया ही उहनूं नहीं वेखिया मैं किहदे घर च बैठा है ते जिहड़ा आया उहनूं वेख लिया। हाय हाय मेरे भाइयों सोचो सोचो अंदर की है साडे गंद साडा यकीन नहीं कि साडा अल्लाह सानू वेख रहा है। यकीन हुंदा तू इस काम करदा ही ना। अच्छा कई एडे अंतरे जिहदे मगर पढ़दे ओदियां भी करी आउंदे हालांकि जिहदे मगर पढ़नी ओदी ते बिल्कुल नहीं करनी क्योंकि उन्होंने सब तो चंगा समझिया तो अगे खिला रहा है। तो मैं एक बाबे नूं कहा भी तू क्यों करना है कहंदा करनी भी इहदी है ते पढ़नी भी इहदे मगर ही। मैं बस ठीक है यह काम रखी बाबा। देखो हज़रत अब्दुल्ला बिन मुबारक कहते ने यूतिया मकान वेचना क्यों लाया ही कहता यार पैसे थोड़े लगते पे ने साढ़े मुसलमान भी कई इंज करते मकान विकन लगे ना किसी का तां भी किन्ने का बेचना ही 50 लाख का वो मैं 25 देना वो यार तू 45 दे 5 लाख घाटा पाला तू मेरा गवांढी पर मेरी चीज़ 50 लाख की। अच्छा तू वेच के विखाई बदमाश बन गया फिरौन बन गया नमरूद बन गया कारून बन गया पता की आंदा तू वेच के विखाई। अच्छा चल वेच वो वेचन लगा है बाहरों गाहक आया है कॉलोनी का की ना
صحافی کلونی چ گاہک آیا ہے, نال دی کوٹھی نو پوچھیا ہے آ جڑا میں مکان لین لگا ہے یہ ٹھیک ہے رولے والا تو نہیں؟ وہ نہ نہیں, بیٹھ تینوں چاہ پیاواں. انہوں چاہ پیا کے آکھے گا نہیں نہ لویں کیوں, اے چ جن پوت ہی. وہ 50 لاکھ دا مکان 5 دا رہ گیا. وہ دا بھائی میں لینا. وہ دوجا گاہک آیا وہ میں لینا. اچھا کلمہ پڑھ کے دسو اے جن پوت لفظ 1 سکنٹ چ لکھ لیا کہ 2 سکنٹاں چ؟ اچھی بولو. 1 سکنٹ یا 2 سکنٹ تے لمحہ ہوندا 1 سکنٹ دا. 1-2 لمحیاں چ ایک مسلمان نے مسلمان دا 5 لاکھ دا نقصان کیتا ہے. مینوں دس تسی دنیا چ قیامت نو حضور دے سامنے کیڑا منہ لے کے جاؤ کہ ساڈا نبی تے غیر مسلمان دے کام ہوندا سی, اسی اپنیاں دا نقصان کرن تر پے. کلمہ پڑھ کے دسو بھی ہو رہا انج کہ نہیں ہو رہا. وہ دا مکان نہیں وکن دیندے, حالانکہ مسلمان چاہیے بھائی تیرا اللہ 55 دا لکھائے تیرا 60 دا وکے. تے جیڑا گاہک پوچھنا ہوندا آندا بھائی یہ لوڑ مند نہیں ہوں لے لا, وہ دے واسطے وہ دے فائدے لی انہوں کہنا, کیونکہ ساڈے چ رواج ہے جنوں لوڑ ہوے اسی آنے ڈیک کے لینا. پراپرٹی ڈیلر نوں کہن گے کوئی پھسیا ہوے تے مینوں دسی. ایتھے کوئی پراپرٹی ڈیلر بیٹھا ہاتھ کھڑا کرے ہاں ذرا, کوئی پراپرٹی ڈیلر بیٹھا, میں کچھ نہیں کہندا میں تعریف کرن لگا. ہاتھ کھڑا کرو ذرا. ایک لو جی ایک بیٹھا ہے آ سرمد وان دے نال بھی ایک بیٹھا ہے. اچھا بھی اینو پوچھو تینوں قسم ہی اللہ دی اللہ دے گھر چ بیٹھا ہے صحیح دس تینوں کنے بندے آن کہندے نے کوئی پھسیا ہوئے تے مینوں دسی. یو آر رائٹ. میرا چان اس میرا مکھن او میری ملائی او میں صدقے جاواں تینوں بیگم جاندے آکھے بسم اللہ ویلکم ٹو بیک ہوم. ہاں جی میں تینوں دعا دینا ہے, سچی گل ہے. او اللہ جاندا کو حال ہے. او جیڑا مسلمان نو اوکھا ویکھ کے خوش ہوے او دے اوکھے ہون دا انتظار کرے, مینوں دس او مسلمان کیویں کہلائے گا. تیرے نبی نے تے ہر ویلے کہا عزیزن علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. آخری بات تینوں پلے بنو. عبداللہ بن مبارک کہندے نے یہودیا مکان نہ ویچی شامہ تک میرا انتظار کری. رانا صاحب ایڈوکیٹ صاحب گل سنیا جے, کہندے نے مکان نہ ویچی, مکان نہ ویچی. شکیل الرحمان صاحب پروفیسر صاحب ذرا عزت ماب گل بڑی پیاری لفظ سن لو, میرے مہمان آئے نے اج لفظ لکھ لو بڑا قیمتی کہن لگا ہے. عبداللہ بن مبارک کہندے نے جدوں تک میں نہ آواں مکان نہ ویچی میرا انتظار کری. شاماں پیاں 2000 دینار لے کے یہودی دے گھر گئے, نہ جلسہ کیتا نہ نماز پڑھ کے وکھائی نہ داڑھی وکھائی ہے, نہ دنیا دے لوگوں سونا لباس دکھایا ہے, نہ تقریر کیتی ہے, نہ حدیث پڑھی ہے, نہ قرآن پڑھیا, نہ نعت پڑھی ہے, نہ شعر پڑھیا ہے, نہ کانفرنس نہ کنونشن کیتا ہے. 2000 دینار لے کے او دے گھر گئے, کہندے نے یہودی آؤ اے 2000 دینار لے لا, جدو ہون گے دے دی مکان نہ ویچی, تو میرا گوانڈی بڑا چنگا ہے. یہودی نے 2000 دینار پکڑے, اچھی اچھی رون لگ پیا, اکھاں ڈلن لگ پیا, کہن لگے نے جولی کارو مسلمانہ. عبداللہ بن مبارک محدث نے لکھاں حدیثاں دے حافظ نے جولی کر لئی, او پیسے لد دیندا جولی وچ, آندا مسلمانہ اپنے پیسے اپنے کول رکھ, پہلے اس نبی دا کلمہ پڑھا جلے تینوں اخلاق سکھایا ہے. ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے, وہ زہرا کا بابا ہے, حسنین دا نانا ہے. اچھا میں چلو ایک اور گل کر لگا. یہودی نو کنے پھر دوبارہ پڑھ دینا شیر پڑھ دینا. ایک پہلی مسیت ہے جتھے لوکی 10 منٹ اتے بھی ہون تے آندے نے دوبارہ پڑھ دو, نہیں تے ادھیاں مسیتاں بابے ٹائم پیس ہی بیٹھے ہوندے. ایک میں ہی نہیں ان پر قربان,
एक ना सारे आवाज नाल इक्को जी आवाज निकले, मां दे दुध दी ताकत ना बोलो डब्बे वाले आई एम वेरी सॉरी। जरा मां दे दुध दी ताकत ना बोलो एक मैं ही नहीं कुर्बान। जरा उच्ची ठंड पे कुर्बान है वो ज़हरा का बाबा है हसनैनी है वो रब्बे दो आलम का महबूब। जरा मैं सियाफी कलोनी की खबर लवा, लाहौर दी लवा, बस्सी मोड़ दी लवा, जल्लो दी लवा, तो केवान दी खबर लवा, दुकैच दी पसीन दी, वागे बार्डर दी मैं खबर लवा, नरवट दी मैं खबर लवा, हरबंसपुरे मुगलपुरे दी, शालामार बाग दी, सुकनैर दी, दरोगे आले दी, बस्सी मोड़ दी खबर लवा, महमूद बूटी दी। जरा दसो ना लाहौरिया तेरा सारा लाहौर गिन देवां, क्योंकि मैं जम्मिया लाहौर वेचे, मैं तेरा लाहौर पूरा गिन दवा, मैं लाहौर च जम्मिया। एक गल सुन लो, माँ बोली नाल भी प्यार करया करो, उर्दू मैन जरूर बनो पर माँ बोली ना प्यार ना छड्डो, पंजाबी भी बोलिया करो। आ कई मुंडियां नूं गिनती नहीं गिननी आउंदी, 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 9 10 10 10 11 12। अजीब गल है, 10 बड़ा तुहानूं आउंदा है ते माँ दी बोली नहीं आउंदी। सच्ची गल है, बच्चों को कसमें गिनती भुल गई। आ इंग्लिश मीडियम जोड़े बीकन हाउस पढ़ते हैं, मैंने 100 तक गिनती लिख के लिखा देन पंजाबी दे विच, मैं लाख रुपया नाम देना लिख के वहां। मेरे को कल एक बंदा बैठा सी मिंट गुमरी बाजार, मैं गया सा, वो मैनू आंदा सी मेरे बच्चों को गिनती नहीं आउंदी, कहंदे साडे कोल तरीके नाल सिक्खी ने 20 30 40 21 22 आउंदी ही नहीं। ते फिक्र नहीं, असी माँ बोली छड्ड गए। हर कौम ने अपनी जबान तरक्की की थी। एक कैनेडा सिख मेरा दोस्त है, कहता आई सलूट यू नासर मदनी साहब, आई लाइक यू, आई मिस यू। मैंने कहा जी क्यों? कहते आपने मेरे बच्चों को पंजाबी सिखा दी, नहीं तो कहता इतने कैनेडा आके असी पंजाबी सा सिख, सानू पंजाबी भुल गए। ओए सुन लो, जिहो जिहा माहौल हुंदा है ना, बंदा उहो जी जबान। ए साडी हुकूमत दा एक बड़ा कारनामा आया सामने, ए केपी हुकूमत च ना मीर अल मोमिनीन ने मैट्रिक पास वजीर लाया भी, उसकी इंग्लिश बड़ी हैवी है। और कसमें जेड़े बंदे नूं अरबी नहीं ना आउंदी, सऊदीया 2 साल रहे उन्होंने अरबी आउण लग पैगी, उन्होंने बाशी मस्जिद का खतीब ला दो लिया के। देखो एक हुकूमत नवे नवे शगूफे छड़ दी, एक कसमें नवे नवे तमाशे कर दिए। और जबान सीखण नाल नहीं आउंदी, जबान बोलन ना आउंदी है। उच्ची बोलो, जबान बच्चा सुनन नाल बोलन नाल घट सीखदा है, बच्चा देखण नाल ज्यादा सीखदा है। बोलो बच्चा देख। अच्छा भी मैं बच्चे को कहां ना 1 लिख, नहीं आएगी, मैं बोर्ड पर लिख के लिखाऊँ उस वे लिख दे। बच्चे का दिमाग कच्ची तख्ती है, जिहड़ी पूरने पाओगे वो पक्की कर देगा। अपने बच्चों को पंजाबी भी सिखाओ, अपने माँ प्यो वाली बोली ना भुलो। बोलो बई इत्थे मीटर कट्टिया जाए, मैं इन्ने पिंड गिने ने, ते नाल दा भरा सका आन के आखे ना मैनू तारधारी दई, मच्छर बड़ा, हुण मेरा भी कटाऊँ। नाल दा भरा तार नहीं दऊ, दूजा बंदा आखेगा वापडा वाले नूं तरस आ जू, चल अज डायरैक्ट ला लो तो सवेरे मीटर लवा लिया। अज वापडा वाले नूं तरस आ जाता है, ये मुसलमानों नूं तरस नहीं आता। अज कितने बंदे जुमे च वादा करते हो कि जो मैं यह चीज़ बयान की है, भरा मकान वेचन लगे, जे कोई लाख 2 लाख की वजह हो तो कोलों दे के वह मकान ना विकन दे अज, ताकि वह बच्चों की छत बनी रहे। हथ खड़े करे कर वादा करो जरा। एक अपनी बुढ़ी वालों भी चुको, उन्हें तुहानूं मुकरा देना है। चुको चुको चुको, दोनों हाथ चुको, दोनों ए हज़ारां दा इज्तमा, तो जरा 2-2 हाथ चुको, जरा कैमरे च लिया मेरा चन्न, इमरान रब्बानी सारे लिया, मक्खन सब नूं लिया लिया। प्रोफैसर साहब बैठे, उन्होंने पाला, ओ मेरा शकील बैठा चन्न, ओ मेरा प्रोफैसर मक्खन बैठा, मेरी मलाई बहुत वधिया लगा, मेरा चन्न आया है। हाँ सदके वंजा, सारे बोलो, सारे सारे बादशाह। चलो जी, अल्लाह ताड़ी ये मेहनत कबूल फरमाए। मैं वादे लैने अज जुमे च बड़े, अल्लाह ना साडा तलक कायम हो जाए। बोलो यहूदी दे घर किदे वास्ते गए ने अब्दुल्ला बिन मुबारक, कि एदे दिल च मेरे अल्लाह और मेरे महबूब की इज्जत बैठ जाए। किरदार जिहड़ा है ना इंसान नूं उच्चा करता है। अपना किरदार अच्छा बनाओ, जो किरदार अच्छा होएगा तेनू वेख के लोग तेरे दीन की तरफ आउणगे। अल्लाह कोलों दुआ है
اللہ حاضری قبول فرمائے۔ و آخر دعوانا